کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ دوہڑا تو سناؤ۔ دوہڑا تو یاد ہی نہیں۔ بس تاں بھائی دوہڑا سنا۔ بس دوہڑا۔ ہاں؟ دوہڑا۔ لو جی، رمضان باسط صاحب آ گئے نیں تے ساڈے بھوانے دا بڑا فیمس جناب اے سیلون ہے بھائی مشتاق دا۔ باہر بورڈ لگا مشتاق ہیئر سٹائل۔ ہاں، ہیئر سٹائل والے۔ تے ساڈے کول دو بڑے نامور شاعر، ثمر عباس ثمر بھروانہ، ظفر عباس ثمر بھروانہ تے محمد رمضان باسط صاحب۔ لو جی، دو جناب ویوز شروع ہو گئے، تہاڈے آڈینس شروع ہو گئی ہے تے باسط صاحب نوں اسی تکلیف دیندے ہاں، کوئی سوہنا جیہا اک دوہڑا سناؤ۔ جی، میں بسم اللہ کراں جی۔ جناب محترم خان باٹا صاحب، جناب مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب تشریف فرما ہن جی، انہاں دے حکم دی تعمیل جی۔ عرض کر رہیا کہ اولاد نوں لوڑ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہون ماواں۔ شامی پتر مول نہ گھر اپڑے، ساری رات تلیون ماواں۔ اللہ پاک لطیف ناراض ہو ویندا ہے، ناراض کریون ماواں۔ ماواں مرن تاں لوڑ وی مر ویندن، شالا ہر دیاں جیون ماواں۔ واہ جی واہ۔ اور میاں صاحب دے حکم دی تعمیل استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب، انہاں دا دوہڑا میں عرض کر رہیا جی کہ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال اک واری لاڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازیوں واڑیا۔ میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کاڑیا۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت اچھا۔ نمبر لگ گیا۔